کر کے آئے رب دی توحید دا اقرار کیتا جنہ سب تو پہلا امام دی دولت نشین نہ لگایا والسابقون الاولون پہلا کلمہ پڑھ والے اللہ میرے پیغمبری صلاۃ و سلام دی ذات پاک تے ایمان لے کے آن والے کیسا ایمان لے آندا انہاں خوش نصیباں نے کیسا کلمہ پڑھیا انہاں خوش نصیباں نے کیسا پلہ تھامیا توحید دا انہاں خوش نصیباں نے اللہ تعالیٰ نے انہاں دی استقامت انہاں دے امام دے تذکرے اپنے قرآن پاک دے اندر فرمائے اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم فرمایا او لوگ جنہ کہہ لیا ساڈا رب اللہ ہے پھر ادھے ڈٹ گئے انہاں جل دے انگاریاں تے لٹایا گیا انہاں توحید دا دامن نہیں چھڑا انہاں جناب امام دے پلے نو نہیں چھڑیا انہاں نبی پاک دی محبت دا دامن نہیں چھڑیا انہاں نو آریاں دے نیچے رکھ کے چیر دیتا گیا انہاں دے جسماں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے تپ دیاں ریتاں تے لٹایا گیا نکیلے پتھراں تے گھسیٹیا گیا فرمایا کسے چیز تو نہیں ڈرے وطن دی پرواہ نہیں کیتی تن دی پرواہ نہیں کیتی من دی پرواہ نہیں کیتی سب کچھ ایمان دی خاطر قربان کر دیتا ہے اللہ تعالیٰ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا انہاں ایسا پکا ایمان لے آندے کلمہ پڑھ لے پھر میرے پیغمبر تو سب کچھ قربان کر دیتے ایمان بچان دی خاطر سب کچھ دیاں قربانیاں دے دیتیاں نے جتے اللہ تعالیٰ انہاں دے ایمان دا تذکرہ ان کر کے کر دے پہلے اللہ فرماتے نے اولا فی قلوبہم الایمان فرمایا ایسا ایمان لے کر کے آئے نے اسا انہاں دے سینیاں تے ایمان نو نقش کر دیتا ہے انہاں دے سینیاں تے دلاں تے ایمان کو تحریر کر دیتا ہے جتے اللہ تعالیٰ نے انہاں دے ایمان دا تذکرہ کر کے فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم کیسا ایمان نے آندہ نبی پاک دے یارہ نے کہ اللہ فرماتے نے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ میں قربان جاواں حضرات میں تواڈے امام دی اطاعت کی واسطے میں عقل دے اندر برکت واسطے قرآن پاک پڑھنا چاہنا وا صحابہ دی عصمت دے اندر میں قرآن پڑھا آسماناں تو رحمتاں دا نزول ہوئے ایک حرف پڑھیا جائے 10 نیکیاں مل دیاں نے صحابہ دی عصمت دے اندر میں قرآن پاک دیاں چند آیات تواڈے سامنے تلاوت کرنا چاہنا تاکہ مجمع دے اندر بہار آ جائے مجمع دے اندر رونق لگ دے صحابہ او ہستیاں نے میں صحابہ دی عصمت بیان کراں تے کی بیان کراں مولانا مزمل الدین صاحب صحابہ دی عصمت بیان کرن تے کی بیان کرن مولانا مبشر احمد ربانی صاحب حافظہ اللہ صحابہ دی عصمت بیان کرن تے کی بیان کرن کوئی خطیب بیان کرے تے کی بیان کرے کوئی امام بیان کرے تے کی بیان کرے کوئی شاعر بیان کرے تے کی بیان کرے کوئی مقرر بیان کرے تے کی بیان کرے اللہ دی قسم میں قربان جاواں صحابہ دا شان بیان رب دا قرآن کرتا پیے اللہ اکبر اللہ توجہ کرنا قرآن سننا اپنا امام دادا کرنا حبیب کبریا جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا صحابہ دی عظمت دے تذکرے اللہ فرماندے نے والسابقون الاولون وہ لوگ جنہ پہلا کلمہ پڑھیا جنہ سب کو پہلا میرے پیغمبر دی ذات پاک دے ایمان لے کر کے آمدہ نبی پاک علیہ السلام دے دستے بازو بڑے میرے پیغمبر دے دکھاں تے سکھاں دے ساتھی بڑے اللہ کو اکبر اللہ جنہ نبی پاک دی محبت جندر بڑیاں مارا کھا دیاں رب دی توحید دی خاطر بڑیاں قربانیاں دیتیاں فرمایا والسابقون اولون من المہاجرین والانصار پہلا کلمہ پڑھوالے آن جدرو پاہمیں مہاجرین نے پاہمیں انصار نے انہوں اللہ نے بڑیاں شانات آکی دیا نے ایدر میرے وقت توجہ کرنا مہاجر اللہ دی قسمیں عام کو مسلمان بندہ اپنا ایمان بچان دی خاطر ہجرت کر دے میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے نے جڑا بندہ اسلام دی خاطر اپنا ایمان بچان دی خاطر ہجرت کر دے اللہ تعالیٰ انہوں گناہاں تو انج پاک کر چھڑ دے جنہیں آج ایمان دے پیڑ دے اندروں پیدا ہوئے پھر انہاں لوگاں دے کیا کہنے جنہاں کی ہجرت بھی کیتی ہے تے میرے پیغمبر دے کہن تے کیتی ہے تے کئی ایسے خوش نصیب جنہاں کے اندر ایسے بھی ہجرت کرن والے جنہاں کی ہجرت کیتی تے میرے محمد پاک دے نال رل کے کیتی وہ کون نے جنہاں تو سیدنا صدیق اکبر کے آ جان دے اللہ کو اکبر اللہ کون صدیق اکبر کا اعلان دے لوگوں میں تیج کیا کرنا وا سب تو بڑا مسلمان صدیق اکبر کون صدیق اکبر سب تو بڑا مجاہد ابو بکر کون صدیق اکبر سب تو بڑے غازی صدیق اکبر کون صدیق اکبر سب تو بڑے نمازی صدیق اکبر کون صدیق اکبر سب تو بڑے اللہ دی قسم سخی ابو بکر اللہ اللہ میں قربان جاوا والسابقون الاولون من المہاجرین والانصار جنہ پہلا کلمہ پڑھیا وہ پاویں مہاجرین دے اندر ہون